بعد جھیڑا ابا کباد تے نہیں ہونا، میرے بعد جھیڑا نالین تے بھی نہیں ہونا. سن گنا عرب تے لوگو یاد رکھو میرے بعد جھیڑا ہونے پگ تے آج بھی علی دیے تے کل بھی علی دیے. اچھا اتنی پگ دے بارے ایک اور مسئلہ میں تو رسی میں اے اکثر لوگاں بکول میں دینا سید ذات ہمیں انہاں دی عزت کرنا واجب ہے، انہاں دی عزت کرنا حق ہے، لیکن کوئی سید آج تو بات تو آکو آکھے نا کہ میں محمد دی پگ دا وارث ہاں، محمد دی پگ دا سجادہ نشین میں ہاں، ان کو آکھا کر خبردار محمد دی پگ دا وارث تو نہیں. محمد دی پگ او پا سکدے جن دے بارے قرآن آکھے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. محمد دی پگ دا وارث بنیا ہاں علی، علی دے بعد بنیا حسن، حسن دے بعد بنیا حسین، حسین دے بعد بنیا سجاد، سجاد دے بعد بنیا باقر، باقر دے بعد بنیا جعفر صادق، جعفر صادق دے بعد بنیا موسیٰ کاظم، موسیٰ کاظم دے بعد بنیا علی رضا، علی رضا دے بعد بنیا محمد تقی، محمد تقی دے بعد بنیا علی نقی، علی نقی دے بعد بنیا حسن عسکری، حسن عسکری دے بعد بنیا میرا حجت خدا مہدی مولا. آج یہ آپ نے سار دے ہوتے سجا کے میرا مولا مہدی انتظار بیٹھا کرے نے کدا اللہ میں کو حکم دے سی میں اے پاگ پاک کے دادے علی دی تلوار چاہ کے عدالت ان قائم کرے سا.